عرض کروں گا کہ عاشق حضور دے سڈان والیوں، امتی حضور دے سڈان والیوں، داڑیاں کٹان تے منڈان والیوں، داڑیاں کٹان تے منڈان والیوں، انج نہیں پسند فرمایا میرے محمد نے۔ عاشق حضور دے سڈان والیوں، داڑیاں کٹان تے منڈان والیوں، انج نہیں پسند فرمایا میرے محمد نے۔ کعبے نو آن وسایا میرے محمد۔ اور دفاع صحابہ علماء کرام کی موجودگی میں سبق سنا رہا ہوں، عرض کروں گا۔ آیا جو جنازہ سے انسان دا، آیا جو جنازہ سے انسان دا، ویری ہا جو ذوالنورین عثمان دا، ویری ہا جو ذوالنورین عثمان دا۔ ارشد جنازہ نے پڑھایا میرے محمد نے، کعبے نو آن وسایا